رات نو بیمار ہو جائے اے ماں باپ جڑے بزرگ نے انہاں دی قدر کریا کرو۔ رب کعبہ دی قسم ہے ساری ساری رات پتراں نو اٹھا کے چلدے نے۔ کی ہو گیا بزرگ ہو جاندے تے نوجوان انہاں دیاں داڑیاں پٹدے نے۔ تبلیغ اس تو کرنا کہ سانو حسین دی سیرت تے چلنا چاہیدا ہے، حسین نو دلوں مننا چاہیدا ہے۔ اما فضا نہیں چپ کردا پیا، نہیں چپ کردا پیا۔ آپ نے فرمایا چلو سونے حسین نو بلا کے لیاؤ۔ جس وقت اللہ جبال حسین و اما فضا آواز دیتی حسین جی اما فضا، علی اصغر چپ نہیں کردا پیا۔ میری ماں میری مقام دی آنکھاں وچوں آنسو آ گئے۔ فرمایا ماں مینوں انج لگدا پیا جویں میرا علی اصغر بھی تیار ہو گیا ہے، میرا پتر علی اصغر بھی تیار ہو گیا۔ تھوڑا جا کھلیا جی آواز تھوڑی، علی اصغر بھی تیار ہو گیا ہے۔ جس وقت علی اصغر امام حسین اٹھاندے نے، عزیزان گرامی علی اصغر چپ کر جاتا ہے۔ حضرت رباب اٹھاندیاں نے، رو پوندا ہے۔ حضرت اما فضا اٹھاندیاں نے، رو پوندا ہے۔ میری امام علی مقام نے ٹھنڈا ہوکا لیا ہے، ٹھنڈا سا بھر کے آکھیا ہے کہ اے فضا ذرا دے چلو میں اپنے پتر نو اٹھانا۔ جدو پتر نو اٹھایا پتر چپ کر جاتا ہے۔ امام علی مقام فرماندے نہیں لگتا جی میرا علی اصغر بھی تیار ہو گیا ہے۔ عزیزان گرامی حضرت رباب آدیاں نے پانی منگنا تے نہیں سی، امام حجت واسطے منگنے آ۔ چلو بچے دا تے قصور کوئی نہیں، اس بچے واسطے پانی منگنے آ۔ کل قیامت دے دن آکھن اے نہ دنیا دے ظالم آکھن کہ حسین پانی نہیں سی منگیا۔ اللہ کسی پانی دے محتاج نہیں، حوض کوثر دے وارث ہاں، اسی جنت دے وارث ہاں، پانی دا محتاج کرانا نہیں۔ میری امام علی مقام نے انج کر کے شہزادے نے چکیا ہے، لے کے جدو چلے نے نا تے میری امام علی مقام دا علی اکبر بھی ٹر گیا ہے، حضرت قاسم بھی چلے گئے نے، غازی عباس وفادار ویر بھی چلا گیا جس ساری زندگی حسین نو حسین نہیں آکھیا آقا کہہ کے بلاندے رہنے۔ ابو بکر بھی چلے گئے نے، یہ بھی لجپال علی دے پتر نے، عمر بھی چلے گئے نے، حضرت عثمان بھی چلے گئے نے۔ یہ میرے لجپال علی دے پتر نے تے غازی عباس دے ویر نے۔ سارا میدان لاشاں نال بھریا پیا ہے۔ ایک امام حسین نے، ایک علی اصغر، میری امام علی مقام خون نال سارا جسم بھریا ہے۔ عزیزان گرامی جس وقت پتر نو لے کے چلے نے، قدم لڑ کھڑا گئے نے، 18 سال دا پتر علی اکبر بھی ٹر گیا ہے، ادھر قاسم بھی ٹر گئے، انہوں محمد بھی ٹر گئے نے۔ اور جدو امام حسین نکلے نے اپنے نکے جائے شہزادے نو لے کے ٹرے نے، کدی حسین دے قدم ادھر جاندے نے، کدی ادھر جاندے نے۔ کوفی دنیا دے دالو یزیدی بول کے آدے نے اوے حسین تو چلیا نہیں جا رہا، انج لگدا پیا جویں امام علی مقام امام حسین قرآن دا میلہ لے کے آ رہا ہے۔ آخری گل کرنا چاہنا عزیزان گرامی، جدو اتنی گل کی تھی میری ماں دیاں کبچوں آنسو آ گئے۔ میری امام علی مقام نے فرمایا میں قرآن دا میلہ لے کے نہیں آ رہا، میں کاریے قرآن لے کے آ رہا۔ 6 مہینے دا بچہ کے امام حسین نے سینے نل لایا ہے، انج جا کے دنیا دے ظالمان دے سامنے میری امام کھڑے ہو گئے۔ میری امام علی مقام نے فرمایا دنیا دے ظالموں تہاڈی لڑائی ہے تے میرے نال ہے، کوئی جنگ کرنی ہے تے میرے نال کرنی ہے، اس بچے دا قصور کوئی نہیں۔ تسی ہندے ہوئے قرآن لے کے آ گیا وہاں، میلہ قرآن دا لے کے آ گیا، میں قرآن دا میلہ لے کے نہیں آیا، میں تے کاریے قرآن لے کے آیا وہاں۔ شمر بول کے آدھا ہے عزیزان گرامی، آدھا ہے اسی حسین من لینے علی اکبر تیرا کاری قرآن ہوئے گا، اسی من لینے تیرا قاسم کاری قرآن ہوئے گا، تیرا غازی عباس کاری قرآن ہوئے گا، تیرا عمر تے عثمان کاری قرآن ہونگے، پر نکا جا 6 مہینے دا بچہ آگے اسی کی میں منیے یہ کاری قرآن ہو سکتا ہے۔ اتنی گل کی تھی انہاں کیا چل سامنے ذرا پتر نو دکھا گا، تو میلہ قرآن دا لے کے آیا ہے۔ میری امام علی مقام نے انج کر کے پتر دا سر اپنے ہاتھ تے رکھے آئے، ہاتھ تے رکھیا، چہرے مبارک تو نورانی چہرے تو جدو پردہ ہٹایا آگے امام علی مقام دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ عزیزان گرامی جدو آنسو آئے نے، امام حسین دا شہزادہ بول کے اندر ابو جی دے تساں کاریے قرآن آکھیا آگے تے چلو ذرا چہرے تو پردہ ہٹاؤ، انہاں نو قرآن پڑھ کے سنا دینے آ۔
یہ حضرت یوسف دا جڑا پگوڑے وچ لٹن والا چھوٹا جہا بچہ حضرت یوسف دی گواہی دے سکدا ہے میں حسین دا پتر ہاں میں بھی تے قرآن سنا سکنا وا اے شہزادے نے قرآن دی تلاوت شروع کی دی ہے عزیزان گرامی ادھروں کئی دنیا دے ظالم یزیدی نے جنہاں دے ہاتھ وچوں تلواراں ڈگ پیاں نے ادھروں شمر بول کے آندا ہے او حرم لائے نو جلدی نال تیر مار بچیاں والے جنہاں دے بچے گھر وچ نے اے درد انہاں دے دلاں وچ جان والا ہے انہاں نو اس گل دا درد معلوم ہوے گا بچیاں نو تکلیف ہوے باپ نو کتنی تکلیف ہوندی ہے جنہاں دے بچے کوئی نہیں جنہاں کول اولاد نہیں اور مانگ لوے اجے علی اصغر دے صدقے اس محفل دے صدقے رب کریم انہاں نو پتر عطا کر دے گا جدو علی اصغر دے چہرے تو کپڑا ہٹایا قرآن دی تلاوت شروع کر دیتی یزیدیاں دے ہاتھ وچ تلواراں ڈگ پیاں نے او دو حرمل بول کے ادا کے او شمر جلدی کر اس بچے نو ہی ختم کر دے حسین دا کنبہ ختم کر دے پر انہوں پتہ نہیں سی قیامت تک یزیدیاں تے لانتاں ہوندیاں ران گیاں حسین دا ذکر ہوندا رہتا حسین دی آل دا ذکر قیامت تک ممبرہ تے بہ کے لوکی کردے رہن گے انج کر کے خرمل نے جدو تیر کیتا ہے جدو بچے ولوے دا آگے 6 مہینے دا علی اصغر تے تیر ہوئے جدے نال جانوراں دا شکار کیتا جاتا ہے خرمل نے تیر تھلے کر لیا ہے اور تبلیغ دی گل کر لگا شہادت دے اندر لازمی سمجھنا وا عزیزان گرامی خرمل بول کے ادا آگے شمر تیر کیوں نہ ماردا شمر بول کے آدھا خرمل بول کے آدھا ہے شمر تیر کیویں مارا حسین دے پتر دا قد چھوٹا آگے جڑا میرے ہاتھ وچ تیر ایدے نال جانوراں دا شکار کیتا جا رہا ہے او دو خرمل نے شراب دی بوتل کٹی ہے انج کر کے خرمل نو دیتی ہے عزیزان گرامی دنیا دے ظالم نے شراب پیتا آگے شراب دے نشے وچ دھت کھو کے انج کر کے تیر کیتا ہے میں ہاتھ بن کے آنا اور میرے ویرو آرائیاں چک دے گیور نوجوانوں اے شراب اس وقت دنیا دے ظالم حرمل نے پیتا ہے کاڑے کے ترلا کرنا حسینی بن جو شراب چھوڑ دو کئی بد وقت ایسے نے جڑے پہنا دیاں شادیاں تے شراب پیتے نے کئی بد وقت ایسے نے جڑے ویران دیاں شادیاں تے شراب پی کے بہادر بن دے نے نہیں اگے پتہ نہیں تے دسنا چاہنا اس علی اصغر دا واسطہ پا کے جانا ہاتھ بن کے قدماں وچ دستار رکھ کے جانا کہ شراب دا نشہ چھوڑ دیو دنیا دے ظالم حر نے جدو حرمل نے اج دنیا دے ظالم حرمل نے تیر پھر سامنے کیتا ہے نشے وچ تو دو کے جدو تیر مارے آگے اج میرے امام حسین دے اج ہاتھ دے وچ علی اصغر اج کر کے تیر حلق دے وچ لگائے امام حسین دے بازو دے اندر آ گیا ہے جاوے حرملا ظالمہ بیمانا تے کیا مارے تیر صغیر تائی جاو حرملا ظالمہ بیمانا تے کیا مارے تیر صغیر تائی روندے ہوئے حسین خیم اول ٹر گئے کالے حلق دی کھچ دے تیر تائی عزیزان گرامی میری امام علی مقام دے دل تے کی گزری ہوئے گی جدو آخری پتر جڑا کربلا دے وچ علی اصغر آخری شہید تو بعد امام حسین دی شہادت ہو رہی ہے عزیزان گرامی میری امام علی مقام نے تیر کھچی آئے کیویں درد سا ملک کولو سخت مک گئی ہے او طاقت مک گئی ہے تے حسین نو پتہ ہے کیویں درد ہویا ہوئے گا میری امام علی مقام نے تیر پیچھے کھچے آئے عزیزان گرامی چلو خون دا پر گیا ہے واہ حسین میں تیری عظمت تو صدقے جاواں میرا وجدان آتا ہے آسمانات حورا بھی رویاں کھوڑ گیاں فرشتے بھی روئے نے جن بھی گزر دے روئے نے علی اصغر دی شہادت کو معمولی جی شہادت نہیں اتنے بچے دا جنازہ بندے جان پڑن خدا دی قسم قبرستان وچ اتار کے جدو قبرت اتار دینے بندے ڈردے مٹی نہیں پاندے اندر نکا جا بچہ کی مٹی پانی ہے امام حسین جدو چلو بھری آئے
आसमाना वाल सुटन लगे ने आवाज आई है हुसैन उत्ते ना सुटिया जे खून पाके हुसैन उत्ते ना सुटिया जे खून पाके जे उत्ते आ गया क़यामत तक रहमत की बारिश नहीं होएगी। और मेरी मां मेरी मकान है चुल्लू पकड़िया थले सुटन लगे ने आवाज आई है हुसैन अपने पुत्र दा पाक खून थले जमीन ते ना सटिया जे अगर खून जमीन ते गिर गया क़यामत तक सब्जा नहीं उगेगा। मेरी मां मेरी मकाम ने आसमाना वाल वेख्या होवेगा। मेरी मां ने आख्या मालिका तेरी रजा ते राजी हां मालिका जिवें तू राजी है मैं मेरा भी राजी हां। मेरी मां ने सारा खून अपने जिस्म ते ला लिया लैके पुत्र नु चले ने जदों पुत्र नु लैके चले ने फट जिगर गए पहाड़ा दे ते कम गया जग सारा फट गए जिगर पहाड़ा दे ते कम गया जग सारा असगर दे नाज़क हलकों जदों छुटिया खून फुहारा जान दिती पर आन ने दिती वा सैयद शाह सवारा जान दिती पर आन ने दिती वा सैयद शाह सवारा। अजीजान गिरामी अपने बेटे नु गोदी दे विच लेके चले ने आखिरी हिजकी भी बजदी है वाह हुसैन तेरी अजमत तू कुर्बान जावा। जदों हिजकी बजदी पई है तेरी शरीयत आंदी है जदों आखिरी सा जवान दे जिहड़े जेड़ा मौत दे करीब होवे हिजकी बज जावे ओदे मुंह विच गिलास नाल पानी पाओ अगर पानी नहीं पी सकदा गिलास नाल चमच नाल पाओ अगर चमच नाल भी नहीं पी सकदा अपने पूरे गिलास दे विच या बर्तन विच फेर के ओदे लबां ते लाओ। तेरी मां मेरे मुकाम करबला विच ने जदों पुत्र दी हिजकी बजी है मेरी मां ने मदीने वल मुंह कर लिया के कदी आसमाना वल वेदे ने कदी अली असगर दे चेहरे वल वेदे ने कदी मदीने वल मुंह करके वेदे ने अली असगर लब हला के बोल गया ने बाबा जरा चेहरा मेरे अल रखो ना मैं भी हैदर करार दा पुत्रा पानी नहीं मंगदा पानी नहीं मंगदा पानी नहीं मंगदा बाबा सिर्फ अपनी जियारत कराते रहो। अजीजा ने गिरामी चलदियां चलदियां खेमे अवल जदों इमाम हुसैन चले ने मेरे वीरों में किवें किवें दर्द बयान करा और पुत्र दे साहब सबर हो गए ने सैयद सुबह दियां लाशां उठांदा पिया आखिरी 6 महीने दे पुत्र अली असगर दी लाश लैके जदों खेमे दे करीब ने भैणां नूं अपने वीरां नाल प्यार उता गए जिन्ना भैणां दे वीर मर जावन कसम रब दी जिउंदी मर जांदियां ने आंदे ने शाला मरन ना वीर किसे दे ते ना कोण निमाणियां भैणां शाला मरन ना वीर किसे दे ते ना कोण निमाणियां भैणां जिस भैण दा वीर ना कोई उसकी दुनिया